جنہاں دے اوتے فرض ہے حج انہاں نو لازمی ہے کہ وہ بیت اللہ دا طواف کرن لئی ضرور جان صفا مروہ تے جڑے جڑے ان دے لوازمات نے انہاں نو ضرور ادا کرن ایک اللہ دے ولی جندا نام حضرت عبداللہ بن مبارک انہاں نے اپنی زندگی دا ایک معمول بنایا ہوا سی ایک سال وہ حج کرن جاندے سن ایک سال وہ تجارت کردے سن ایک سال جڑے انہاں نو مال دولت جو کچھ بھی ملدا سی اپنے شاگرداں تے خرچ کردے سن یا اللہ دے راہ دے تے خرچ کردے سن حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ ایک مرتبہ حج کرن گئے تھے حج دے سارے لوازمات سارا کچھ ادا کرن دے بعد انہاں دی اکھ لگی اکھ لگن دے بعد انہاں خواب وچ ویکھیا ہے کہ دو فرشتے آسمان تو اترے نے آپس وچ گلاں کر رہے سن تے ایک فرشتہ کہندا ہے دوسرے فرشتے نو اے تے دسو اس سال حج کرن والے مسلماناں دی تعداد کتنی ہے تے دوسرے فرشتے نے جواب دیتا کہ اس سال مسلمان جڑے حج کرن آئے نے انہاں دی تقریباً تعداد جو ہے وہ 6 لاکھ تک پہنچی ہوئی ہے یہ اس حج تو تقریباً کئی سو سال کئی صدیاں پہلے دی گل ہے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ آج دی گل نہیں ہو رہی کہ آج کنے جاتے تھے نہیں کئی سال پہلے دی گل کئی صدیاں پہلے دی گل تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ خواب دے اندر انہاں فرشتاں دیاں گلاں سن رہے نا تے نالے ایک فرشتہ پوچھدا ہے اچھا 6 لاکھ لوگ اے نے حج کرن گئی اللہ نے انہاں لوگاں چوں کناں دا حج قبول کیتا ہے تے دوسرے فرشتے نے جواب دیتا کہ جننے بھی لوگ آئے نے اللہ نے انہاں چوں کسے دا بھی حج قبول نہیں کیتا 6 لاکھ لوگ آئے نے اللہ نے انہاں چوں کسے ایک بندے دا بھی حج قبول نہیں کیتا آج تو کئی 100 سال پہلے دی گل ہے تے اج تے اسی حرام حلال دی بھی فکر نہیں کرتے اج تے اسی ناحق کھاواں نو ثواب سمجھتے ہیں معذرت تے اج تے اسی لوٹ مار کرن نو اپنا حق سمجھتے ہیں تے یہ حق نہیں ہے کہ بلکہ ایک ظلم کردے ہیں لوگاں دے اوتے تے اللہ دی مخلوق دے اوتے بھی ظلم کردے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے کہ جدو فرشتے آپس گلاں کر رہے سن میں خواب سن رہا سی تے پھر میں بڑا افسوس کیتا کہ انہیں لوگ حج کرن آئے نے انہاں نے اپنا وقت بھی لگایا ہے سفر بھی کیتا مصیبتیں بھی جھیلی لیکن اللہ نے انہاں لوگاں دا کسی ایک بندے دا بھی حج قبول نہیں کیتا پھر فرشتے نے جواب دیتا کہ انہاں چوں کسی بندے دا اللہ نے حج قبول نہیں کیتا لیکن ایک شخص ہے جڑا ایک علاقے چراندا ہے موچیاں دا کام کردا ہے نا اوندا علی ہے لیکن وہ حج کرن تے نہیں آیا اللہ نے اوندا بھی حج قبول کیتا ہے تے اون دے صدقے اللہ نے انہاں 6 لاکھ لوگاں دا بھی حج قبول کر لیا ہے ایک بندے دی توسل نال وسیلے نال تے اتو یہ سمجھنا ہے کہ اللہ رب العزت چاہے تے کسی نیک بندے دے وسیلے نال بھی ساڈے اسا لوگاں دیاں بگڑے کم بھی بڑھا سکتا ہے تے 6 لاکھ لوگ آئے نے حج کرن لئی لیکن کس بندے دے توسل نال اللہ نے انہاں 6 لاکھ لوگاں دا حج قبول کیتا تے وہ اللہ دا ایک نیک بندہ سی جڑا حج کرن بھی نہیں تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے نے جدو میری اکھ کھلی تے میں دل وچ ارادہ کیتا ہے کہ او بندہ ملک شام وچ رہندا ہے میں سفر کرنا ہے ملک شام جانا ہے جا کے ان دی زیارت کرنی ہے ان دے عمل دے بارے پوچھنا ہے کہ اللہ رب العزت نے ان دی کیڑی ادا ویکھی ہے جڑی ادا نال اللہ نے اوندا بھی حج قبول کیتا ہے تے اللہ نے انہاں 6 لاکھ لوگاں دا بھی حج قبول کر لیا ہے تے او جدو چلے آنا کتے شاعر کہندا ہے ایسا نقش پکے تیرا منہ نیواں تے بڑا خوبصورت انداز ہوتا ہے شعر و شاعری دا تے شعر و شاعری یہ دسنا یہ چاہتا ہے کہ جدو اسی بیت اللہ ول چلیے یا مدینہ ول چلیے سارے دل و دماغ وچ مدینہ تے مکہ دا عشق ہونا چاہیے
جویں ایک مثال دیتی جویں بندہ کسی جیسے ہیر راجا ہو یا اس طرح دے جنہیں بھی عشق کرنے والے گزرے نے تو انہوں کے تصور ہر وقت کوئی ہوں جنہوں نال وہ عشق کرتے ہیں۔ اجاسی آسی کسی کوئی یہ ہوں کھیتی نال عشق کرتا ہے، کوئی کسی چیز نال عشق کرتا ہے، جدو وہ سفر کرتا ہے تو اندر ذہن کھیتی دے ہی سارے سوالات، سارے جوابات، سارا کچھ ہوں۔ اسی طرح شاعر کہندا ہے کہ جیڑا بندہ مکہ شریف وال چل پوے یا مدینہ شریف وال چلے تو دے دماغ کسی اور چیز دی گلا نہیں ہونا چاہیے، سارا عشق یا مکے دا ہونا چاہیے یا مدینے دا ہونا چاہیے۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو میں مکہ تو سفر کیتا ملک شام دا گیا دیکھا وہ بندہ بڑا غریب سی تے وہ جتیاں کن رہا سی، جتیاں سی رہا سی۔ میں جا کے اندے کولو بیٹھا، بیٹھن دے بعد حال حوال پوچھیا تے نال میں گلاں کردے اے بھی گل کیتی، اے اللہ دے نیک بندے اے تے دسو تسی حج تے نہیں کیتا لیکن اللہ نے تانوں حج کرن دا ثواب بھی عطا فرمایا ہے۔ انہیں وجہ پوچھن آیا کہ کیڑی وجہ ہے جڑی وجہ کولو اللہ نے تو حج تے گیا نہیں تیرا بھی حج قبول کیتا تے جیڑے لوگ حج کرن گئے سن اللہ انہاں دا بھی حج تیرے توسل نال قبول کیتا ہے۔ تو اس بندے نے کیا کہ جدو میں جتیاں گنڈ گٹ کے پیسے کٹھے کیتے بڑا عرصہ لگا تے اس دور کا جڑا آن جان کا خرچہ سی وہ میں سارا کٹھا کر لیا کہ میری بیوی حاملہ سی، انہیں خواہش کی تھی کہ سارے ہمسائے دے گھروں گوشت دی خوشبو آ رہی ہے تے میں چاہتی ہوں اج میں بھی گوشت کھاواں، گوشت انہاں کو مگ کے لیا تے تھوڑا جہا میں قرار کر لیا، چکھ لیا۔ کہ حضرت عبداللہ بن مبارک فرماتے نے اس موچی نے اس علی بن موفق نے دسیا کہ میں جدو ہمسائے دے گھر گیا جا کے آواز دیتی میں کیا تھوڑے گھروں خوشبو آ رہی ہے گوشت دی تے کچھ تھوڑا جہاں سانوں بھی دے دیو تاکہ اسی بھی تھوڑا جہاں قرار کر لیے۔ تو گھروں آواز آئی کہ یہ گوشت ساڑے لئی تے حلال ہے لیکن توالے لئی یہ حلال نہیں ہے گا۔ تے وہ موچی دستا ہے کہ میں بڑا پریشان ہویا کہ کیڑا گوشت ہے جڑا ساڑے لئی حلال نہیں تے انہاں لئی حلال ہے۔ تے وہ کیا کہ اصل وچ گل لیا کہ حرام مردار گدا مریا سی اوندا گوشت میں کٹ کے لے آیا کیونکہ سانو 3 دن ہو گئے نے سارے گھر راشن بھی نہیں ہے گا کچھ بھی نہیں ہے گا، اسی بھوک تو پیاس تو نڈھال ہاں تے جدو بندہ 3 دن تک اسی طرح بھوک تے نڈھال ہوئے تے شریعت اندے ہوتے حرام جانور بھی حلال کر دی دیا تے سارے گھر کچھ بھی نہیں ہے گا تے جن دی وجہ کو یہ چیز یہ جانور اسی کٹ کے لے آئے تے کھا رہے ہیں۔ تے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کہ وہ بندہ جڑے حج لئی پیسے کٹھے کیتے سن واپس آیا، واپس آ کے جڑے حج لئی پیسے سی سارے اٹھا کے ہمسائے نوں دے دیتے اور کہا کہ انداں نال میں حج کرن جانا سی لیکن تسی توانوں ان دی زیادہ ضرورت ہے تے یہ سارے پیسے میں توانوں دینا تاکہ تسی اپنے اخراجات تے استعمال کر لو، اگر اللہ نے مینوں طاقت دیتی تے پھر میں حج کراں گا نہ کہ اللہ مینوں یہ ثواب اتنا عطا فرمائے گا کہ کل قیامت والے دن میری بخش دا سامان بن جائے گا۔ کہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کھڑے ہون دے بعد کہنے لگے کہ جڑے تو انسانیت دی خدمت کی دیا جڑے ہمسایاں دا خیال رکھیا اللہ نے اندے توسل تیرا حج بھی قبول کیتا، صرف تیرا حج قبول نہیں کیتا اللہ نے تیرے توسل نال جڑے حج کرن آئے سن اللہ نے انہاں ساریاں دا حج بھی تیرے توسل نال قبول کیتا۔ یہ انسانیت اس بندے تے وہ ایک غریب سی اندے اتنے حج کرن فرض نہیں سی، ایک سنت یا